جو تو سننا چاہتا ہے کہ اللہ تبارک و تعالی سبحان اللہ میں
پوری کائنات دا بناون والا ہے۔ جدو نے یہ کیا نا، اس بی بی دیاں دو بیٹیاں تے ایک بچہ سی جڑا کچھڑ چکیا سی، انہیں کہنے لگا بی بی اپنا ایمان چھڑ دے، جڑا تیرا دین اینو چھڑ دے تے مینو سجدہ کر، اگر نہ کیتا تے تہانوں سارے نوں ختم کر دیاں گا، مقا دیواں گا۔ بی بی کہن لگی کہ ہن جان تے جا سکدی ہے لیکن ایمان نہیں جا سکدا، جان تے جا سکدی ہے لیکن ایمان نہیں جا سکدا۔ انہیں تیل دا کڑا گرم کرایا، اور کڑا گرم کرا کے اودی ایک بیٹی نو اٹھایا تے اٹھا کے کڑا دے وچ سٹ دیتا، بیٹی ختم ہو گئی۔ دوجی نو اٹھایا، اٹھا کے قربان جانا۔ بی بی کہن لگی ایک دو بیٹیاں نے، اگر ایک ہزار بیٹیاں نہیں ہوندیاں تے میں ایک ایک کر کے دین تو قربان کر سکتی سن، ایک اولاد تے قربان کر سکتی، لیکن ایمان میرے دلوں کو نہیں نکل سکتا، ایمان ہی دلوں نکل سکتا۔ انہیں دوجی بیٹی نے کڑا دے وچ سٹ دیتا، دوجی جدو سٹ دیتی پھر بچے نو پکڑیا، سٹ دیتا بچے نو کڑا دے وچ، بیٹیاں نہیں پردے پہ